قبر بری ہو جائے. پھر ویکھو دو رشتے رب نے ایسے بنائے جڑے رشتے بڑے انمول نے. ایک نو ماں کھیا جاندے، ایک نو باپ کھیا جاندے. انہاں رشتے دا بھی جواب. ایک نو ماں کھیا جاندے، ایک نو باپ کھیا جاندے. اور جدوں رشتے ٹر جاندے نے اس ویلے قدر ہوندی ہے. نواز صاحب دی پہلے والدہ گئیاں، ہن باپ بھی چلے گئے نے. یارو ماں باپ وہ ہستیاں نے جڑیاں محبتاں دا پیکر نے، جڑے شفقت دا پیکر نے، جڑے اخلاص دا پیکر نے. سارے ساڈے نال مطلب دے تعلق رکھ دے جے، پر ماں باپ مطلب دا تعلق نہیں رکھ دے. اے بے غرضی دیاں محبتاں نے، اے بے لوث محبتاں نے. ویکھو نا رب کائنات دے پیارے حبیب نے دسیا اور کائنات والو رب نے جنت نو ماں دے پیراں دے ہیٹھ رکھیا اور باپ نو رب نے جنت دا دروازہ بنایا ہے. ماں جنت ہے، اس جنت دا دروازہ باپ ہے. جڑا دعا نو راضی کرے گا رب راضی ہو جائے گا. اسی نمازاں جنیاں مرضی پڑھ لئیے، اسی حج جننے مرضی کر لئیے، اسی طواف جننے مرضی کر لئیے، اگر ماں باپ راضی نہیں ہونگے رب نمازاں قبول نہیں کرے گا، رب حج قبول نہیں کرے گا، رب طواف قبول نہیں کرے گا. حضرت پیر ذوالفقار نقشبندی نے ایک بڑا عجیب واقعہ لکھا ہے. فرمایا میں حرم دے اندر ایک نوجوان میرے کول آئے، کہہ رہے حضرت جی تسی پاکستانی لگ رہے ہو. فرمایا ہاں میں پاکستانی ہاں. آگے عرض کر دے حضرت جی ایک بڑی عجیب الجھن ہے، انہوں سلجھا دو. فرمایا میں آخیا بیٹا بولو کی کہنا چاہتے ہو. عرض کر دے حضرت جی 18 سال ہو گئے حرم دے اندر میری ڈیوٹی ہے. میں طواف بھی کرنا، نمازاں بھی حرم دیا پڑھنا، پر مینوں انج لگ رہے جویں کوئی مینوں آکھدا پیا ہے او حرم دے طواف، حرم دے اندر طواف کرن والیا تیرے طواف قبول نہیں. حرم دے اندر نمازاں پڑھن والیا تیریاں نمازاں قبول نہیں. پتہ نہیں ہے بھی کیوں ہوندا پیا ہے. پیر صاحب نے آکھیا نوجوانا تیرے ماں باپ کتنے نے؟ او دا سر جھک جاندا ہے. عرض کر دے حضرت جی 18 سال ہو گئے میں حرم دے اندر آ گیا وا، ڈیوٹی کردا پیا وا، میں تے مڑ کے پتہ ہی نہیں لیا او ہے نے یا انتقال کر گئے نے. آپ نے فرمایا او نوجوانا جڑا سکون تو حرم دے چکراں وچ لبدا پیا ہے، بیت اللہ دے پھیریاں وچ لبدا پیا ہے، حرم دیاں نمازاں وچ لبدا پیا ہے. جا چلا جا او سکون رب نے تیرے ماں باپ دے قدماں وچ رکھیا ہے. ہن او کار آیا اپنے ملتان دے علاقے دا رہن والا ہے، اوتھے آ گیا اپنے پنڈ آیا. 18 برے گزر گئے نے، انہوں پہچان بھی نہیں، نقشہ بدل گیا ہے. آ کے پوچھ رہے فلانے دے گھر جانے، لوگ کہتے نے تو کی لگنا انہاں دا؟ او 2 مائی بابا سن، ایک پتر سی. پتر سنے باہر چلا گیا ہے اور وہ بڑا پیسے والا ہو گیا ہے. باپ اور ماں دونوں نے کدے پوچھیا کوئی نہیں. اس پتر دا
پئیے پہلی دعا کر دیے اللہ میرا پتر جتھے بھی ہوئے خیری ہو اے وفائے ماں باپ دی اے پیارے ماں باپ دا کہندی ہے یا اللہ دو دعاواں تیرے حضور میں کر لیا میرا پتر جتھے ہوئے خیری ہوئے اور دوسری دعائیں کرنی اللہ انی دیر تک مینوں موت نہ آوے جنی دیر تک میرا پتر واپس نہ آ جاوے ماں دے الفاظ سن لے اندر داخل ہو گئے ماں نو جفا مار دے قدماں نو چوم کے عرض کر دے ماں تیریاں دوئی دعاواں تیرے رب نے سن لیاں نے میں واپس آ گیا تیرا پتر مست پور دے اندر آن والے ہو ماں 18 بریاں تو بعد بے وفا پتر آیا ماں دے پیر چوم لینے ماں دے پیر چوم لینے ہون ماں نے انہوں نہیں آکھیا کہ تو ساڑی خبر کیوں نہیں لئی نہیں آکھیا کتھے تر گیا سے سانو بلا کیوں چھڑیا سی کوئی گل او ماں نے نہیں کی دی ایک جملہ اس ماں دی زبان کو نکلے ایک ہی جملہ کہہ دیے پترا دس دے صحیح تیرا بھی حال ہے ایڈیاں بوڑیاں جگ دے چھاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈانا ایویں بوا کھڑ کے کنے آنا ایویں رولے پانا کھاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں پتر پاویں لکھ جہان تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے پتر پاویں لکھ جہان تو مندے نے ماواں آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں نے سب کچھ انہوں معاف کر دیتا ہے رب دا قرآن کہتا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا لوگ اپنے ماں باپ نال چنگا سلوک کریا کرو اگر باپ زندہ ہے